بسم اللہ الرحمن الرحیم۔ اج ہفتے دا دن ہے، 23 تاریخ ہے تے 27 نوں عید المبارک ہے۔ منڈی نلکا اڈا دے وچ ایہہ ساڈا مسلسل چوتھا پروگرام ہے۔ اسی اس وقت اپڑ گئے آں، جیہڑا پڑ تسی ویہندے پئے ہو نا، ایہہ نلکے اڈے دی منڈی مویشیاں ہے۔ مسلسل اسی رپورٹنگ کردے رہے، اعلیٰ حکام نوں مسلسل آگاہ کردے رہے تے اس کری کیویں آہندے ہن بھئی گونگلواں توں انتظامیہ تھوڑی جیہی مٹی لاہی ہے۔ پہلے تاں جیہڑا ایہہ ٹھیکیدار ہے، اس آکھیا بھئی میں نہیں مننا، جیہڑی پرچی ہے نا، اوہ 2000 توں ہیٹھاں نہیں ہونی۔ لیکن آہ جیہڑا چوتھا پروگرام ہویا ہے، اس دے وچ کجھ بہتری آئی ہے۔ جیہڑا ٹھیکیدار ہے، اس دی طرفوں عوام توں تقریباً وڈا جیہڑا جانور ہے نا، 800 روپیہ لیندے پئے نوں۔ پریشان عوام ہو، انہاں توں پچھدے آں بھئی ایہہ اس بارے کی آہندے نے، اس مویشی منڈی دے انتظامات دے وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دسیا ہے جی، ایہہ منڈی جیہڑی ہے، ہاں جی۔ ایتھے تسی آئے ہو؟ ہاں جی۔ ایتھے تساں کی ویکھیا ہے؟ ایتھے ویکھی کھڑے ہاں جی۔ ایتھے آؤ نا، ایتھے آؤ، ایتھے آ پرانے۔ ہائے، منڈی کھوتے بھائیا، نہ وکے تاں وی پارو دا 300، 200 منڈی کھڑے۔ جے وڈا ڈنگر ہے تے 800 تے 1000 توں ہیٹھاں نہیں پئے ہوندے۔ ہن اسی غریب بندے آں، وچلے سا مال اگے نہیں پیا وکدا۔ اچھا، ایہہ دسو بھئی جیہڑا پانی پیون والا ہے، کیا تہانوں لبھدا پیا ہے؟ چھاں شاں خدا دی کائی نہیں آ، زبان لکڑ ہوئی ہوئی، اتھے کائے پیواونا ہے نا۔ سانوں الٹا آہندے کائے بلا نے سانوں دتی جاؤ، چلیندے پین۔ ایہہ ہن بکرا تساں ویچن واسطے لایا؟ ویچن واسطے آ، بکری آندی آ۔ جی۔ تے وکی کائی نہیں تے آ 200 پرچی مڑ لے لئی نے تے ہن گھر پئے جانے آں۔ اچھا، ایہہ آ جیہڑا پرانا ساڈے نال موجود ہے نا، اس آکھیا بھئی آہ جیہڑا بکرا ہے نا، ایہہ میں ویچن آیا، وکیا کوئی نہیں، تے 200 روپیہ دگانے دا انہاں ساتھوں ٹھیکیداراں وصول کر لیا ہے۔ انہاں دا مزید ایہہ وی آکھنا ہے بھئی جیہڑا ہے نا پانی، ساڈی زبان خشک ہو گئی ہے، نہ پانی پیون دا ہے تے نہ جیہڑی چھاں ہے نا اوہ ہے۔ تے مزید تہانوں اسی منڈی دے وچ لے جانے آں، اوتھے وکھیندے آں بھئی کی انتظامات ہن۔ بھراواں، اج اسی جدوں ایتھے آئے آں نا منڈی، ہن ویکھیا تے بڑیاں رونقاں لگیاں کھڑوتیاں ہن، بڑیاں چھاواں وی ہن۔ تے ایہہ تہانوں دسدے آں بھئی جیہڑی تندی ہے نا، اوہ وی تہانوں وکھیندے آں بھئی اوہدے کیوں پیسے کٹدے پئے نوں۔ ایہہ جیہڑے کیمپ لگے ہوئے نا، ایہہ ہن تاں لگ گئے نوں، انتظامیہ وی آ گئی ہے، لیکن پتہ نہیں ایہہ عید تائیں رہنے یا عید توں پچھے وی رہ جاسن۔ مویشی منڈی دی صفائی ستھرائی واسطے صاف ستھرا پنجاب دا آگاہی کیمپ لگ گیا تے ایتھے آگاہی وی دتی جا رہی ہے تے صفائی وی۔ ایہہ جناب جیہڑے ساڈے بھرا کھڑوتے نا، ایہہ آئے روز منڈی دی صفائی وی کردے نے۔ ایہہ اتنی وڈی منڈی ہے تے ایہہ نکی جیہی تندی ہے۔ اس تندی دے لوکاں توں پیسے لتے جاندے۔ چار ہی کھرلیاں نوں تے چار پنج منجیاں نوں۔ تے باقی شودے جیہڑے آ دھپ تے سڑدے پئے، انہاں دا کی گناہ ہے؟ اوہ وی ٹیکس ہی بھردے پئے۔ تسی بھرا وی آکھسو بھئی ٹکر تیرا ہے تے ہر ہفتے چڑھ جاندا ہے۔ آہ تسی ویہندے پئے ہو نا جیہڑا ہے سو۔ چوتھے ہفتے اسی آندے پئے تے اج آ تھوڑا بڑا پانی ویکھیا تے آہ بھرا جیہڑا نا، ایہہ ڈھوراں نوں ایتھے نویندا پیا ہے۔ ایتھے اسی جیہڑے آ وپاری بھرا آئے ہوئے نا، انہاں توں پچھیا ہے بھئی تسی اس بارے کی آہندے ہو؟ اوہ آہندے ہن بھئی جدوں تسی آندے ہو کیمرہ لے کے، اس ویلے ایہہ کجھ ریٹ گھٹا چھڈدے نوں، تے جدوں تسی واپس وگ جاندے ہو، ایہہ مڑ اوہ ہتھ رکھ لیندے نوں۔ میرا ایہہ سوال ہے انتظامیہ نال بھئی منڈی دے حالات کائیں بہتر کرنے نوں؟ تہاڈی کی رائے ہے؟ جواب وچ اپنا کمنٹ کر کے لازمی دسنا۔ زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ مڑ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا تے کیمرہ مین سید انصر عباس کاظمی دے نال دیو اجازت۔ رب راکھا۔